السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویکھدے پئے میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ سناؤ کی حال چال ہے میرے ویراں دے؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہووگے تے اج دا ولاگ کردے شروع۔ پہلے اک وار ایہدے کیمرہ لاویں، اوہدے کیمرہ لاویں، اوہناں نوں وکھا لے بئی کی حال ہوندا ہے۔ اوہدے لے آندے ہوئے سین ہوندا، زوم کر کے وکھا۔ ہاں، ویکھ لے نے۔ تساں ویکھ تاں لیا سی کہ میں ویڈیو کس ٹاپک تے بنا رہیا، کس گل تے بنا رہیا، کیونکہ نا او پرانے وقتاں دی گل ہے کہ کوئی بادشاہ بیٹھا ہے، کچہری لائی تے بادشاہ دے نے دور اتنا آئے ہوندی سن پہلے۔ ہاں جی، کی بابا؟ ہاں؟ بیٹھا رہ، بیٹھا رہ۔ تے بادشاہ کچہری لائی بیٹھا تے اس آکھیا، بادشاہ وزیراں کول پچھیا کہ دسو وزیراں، بھئی سب توں اوکھا کم کیہڑا ہے؟ تے اک وزیر بولیا کہ سب توں اوکھا کم ہے بال ولاونا، بالاں نوں ولاونا جیہڑا نا بہت اوکھی گل ہے، بال نوں راضی کرنا بہت اوکھی گل ہے۔ سامنے میرا پتر بیٹھا ہے وڈا عبدالحنان۔ جی، جی بابا۔ ہاں؟ کدے؟ تے بادشاہ آکھیا، نہیں جی، غلط گل ہے، بالاں نوں ولاونا کیہڑی اوکھی گل ہے؟ بادشاہ نوں وزیر آکھیا کہ میں بال بندا تے تسی مینوں ولا کے وکھاؤ۔ جی بابا۔ ہاں؟ چل جی، چل جی۔ کدھر چلیے؟ تے نا تسی، میں بال بندا، تسی مینوں ولا کے وکھاؤ۔ ٹھیک، وزیر آکھیا ٹھیک ہے جی۔ بادشاہ آکھیا ٹھیک ہے، میں بال بن گیا، توں بال بن تے میں تینوں ولینا۔ تے اس آکھیا ٹھیک ہے۔ اوہناں آکھیا جی، وزیر روون لگ پیا، جیویں بال لیٹدے نے، لیٹن لگ پیا۔ اس آکھیا ہاں بھئی کی چاہیدا ہے؟ اس آکھیا مینوں دودھ چاہیدا ہے۔ دودھ آ گیا، بعد وزیر پر دودھ لے کے آندا تے بعد او وزیر مڑ روون لگ پیا، لیٹن لگ پیا۔ اس آکھیا ہن کی چاہیدا؟ اس آکھیا مینوں پانی چاہیدا ہے۔ خیر، اوہدے پر پانی منگایا گیا۔ جدوں پانی آ گیا، او وزیر پھر لیٹن لگ پیا۔ اس آکھیا کیوں، کی ہویا، ہن کی ہویا؟ اس آکھیا ہن پانی نوں دودھ رلاؤ۔ اوہناں آکھیا رلا دیو جی۔ رلایا گیا، مڑ وزیر لیٹن لگ پیا۔ اس آکھیا ہن؟ اس آکھیا دوسرا، ہن پانی چوں دودھ وکھرے کرو۔ بادشاہ حیران ہو گیا، اس آکھیا واقعی صحیح گل ہے، بالاں نوں ولاونا بہت اوکھی گل ہے، بالاں دی ضد جیہڑی نا انوکھی ہوندی ہے۔ تے اج دی میری ویڈیو نا بالاں پر ہوئے، کیونکہ میں صبح دا بیٹھا اے ڈیرے تے، پہلے اوہنوں ٹریکٹر تے چڑھایا ہے، ٹریکٹر توں آکھیا ہن لاہ مینوں، لاہیا تے مڑ کے چڑھا، میں چڑھایا تے مڑ کے میں آپے چڑھدا، آپے چڑھ گیا، مڑ لاہ، مڑ دوبارہ لاہونا پے گیا۔ بھائی شکیل لاہیا، آکھیا جی میں ہن بھوں تے چڑھنا موٹر سائیکل تے، اوہنوں موٹر سائیکل تے چڑھایا تے ہن ایہناں مینوں ڈھکن کھول کے دیو۔ ایہناں نوں بالاں نوں راضی کرنا بہت اوکھی گل ہے۔ اللہ حافظ۔